جد الست فرمائے ہوئی مست تدو کے جگ شوق پرانے کیا بات ہے تھوڑی تسا مول گھر چھڑے اللہ مدینے لے جا جگ شوق پرانے نہیں گل جو کی ڈولا غیر کی جانے گجھی رمز انوکھے سبحان اللہ اس واسطے سبحان اللہ ورد رکھیا کر ایک واری پڑھو چا تواڈی کیا بات ہے اللہ دا پاک کلام وما ارسلناک الا رحمتا للعالمین بے نیاز نے فرمایا ہے میرا سونا محبوب والدہا دے چہرے والا واللیل دیاں امبرین زلفاں والا حامین کڈلا والا یوں یوہا دے لبا والا لامرو کا دی جان والا ید اللہ دے ہتھاں والا وجہ اللہ دے چہرے والا لسان اللہ دی زبان والا نور من نور اللہ دے جسم اطہر والا اے میرا محبوب سارے نبی شانہ والے سارے نبی عظمتہ والے سارے نبیانوں میں رحمتہ دے کے بھیجے جدا یار دیواری آئیے رحمت بنا کے بھیجے آئے ایک باری موڑا کھوچا بھائی سبحان اللہ کسی نو ایک رحمت کسی نو دو کسی نو چار کسی نو ہزار گن کے رحمتاں دیتیاں میرا محبوب جدا تیری واری آئیے میں گن کے نہیں رحمتاں دیتیاں تین نال حساب نہیں کیتا مولا کیوں فرمایا سجنہ نل گینا نہیں ہو دیا کیا کہنے سجنہ نل گینا نہیں ہو دیا مقدی کرانا فرمایا جدا تک میں خدا ادا تک تیری رحمت احسان مرضی جندہ میں خدا اندے واسطے تیری رحمت ہے نہ میری خدائی مقصد دیئے نہ تیری رحمت مقصد اللہ اکبر پھر میں دہرا دیواں جملہ فرمایا جداں تو میں خدا اودا تو تیری رحمت جداں تک میں خدا اودا تک تیری رحمت تے جندہ میں خدا واہ بھائی واہ اندے واسطے تو رحمت ہے تے جیڑا میرے یار دی رحمت نو ملنا تولنا ماپنا چاہے وہ پہلے پیمانہ تے پھیتا لے آوے پہلے میری خدائی ماپ لوے سبحان اللہ سبحان اللہ کوئی فرقہ وریت دی بات نہیں ہے وہابی تے شیعہ تے سنی تے دیوبندی انہاں لانجے نو تسی آ ہاتھ بدی بیٹھے انہاں لانجے نو تسا نہیں پاؤنا اے صرف ساڈے مولویاں دے رول ہے چلو جی ہو رولی بولو اے ٹکراں دا رولا ہے ساڈا ٹھیک ہے تسی اس کھاتے چ نہیں پاؤنا میں تو انہوں پوری گل پہ کرنا اے کدی فرقہ وریہ ساڑی موک جاوے نا اللہ دی قسم نے دین ساڑی سمجھے چاہ جاوے چلو میں لفظ بدل کے آنا جے ساڑی فرقہ وریہ تا مولویاں علی راند موک جان دی تے آج فلسطین اسرائیل دے ہتھوں نہ مردہ کیا بات کیا بات سبحان اللہ ہر کسی نو اپنے اپنے ٹکر دی پئی ہوئی تے میں تو انہوں سوور گی ایک کراں چاہ تو کلمہ پڑھتے بھاوے نہ پڑھ نماز پڑھتے بھاوے نہ پڑھ درود پڑھتے بھاوے نہ پڑھ او کریم ہے اسے دینا ہی تے دیندہ او پانچ تن دا صدقہ ہی سبحان اللہ سبحان اللہ او پانچ تن پاک دا صدقہ او ہر کئی نو دے رہے ہیں اے ساڑے جڑے ٹکر ہیں اے ان دی نماز پڑھن نال نہیں آ رہے بھئی اسی نماز پڑھنے تا دیندہ مٹھو نہ پڑھ کے کیڑی ہیں کہ پنجے پڑھنے ہیں چلو جی تسی ناراض ہو گئے بھائی تسی تہجد بھی پڑھ دے ہو اما رمضان گزرے تو 30 دی بجا 36 روزے رکھے بولو تو صحیح نا میرے نا آج جڑے بارڈر تو پار بیٹھے نو کڑی تہجد پڑھ دے وہ کریم ہے
انہیں دین ہاں ایک الگ بات ہے ایک لفظ کھاں جی اے لیا ہویا حلال کہیں کرنا ہے اے اپنا اپنا نصیب ہے سبحان اللہ سبحان اللہ اے میرا محبوب جد آتا ہے یار دیواری آئیے رحمت بنا کے بھیجے آئے سبحان اللہ اکبر توجہ کرنا میرا نبی اپنے واسطے رحمت دشمناں واسطے رحمت نکیاں واسطے رحمت وڈیاں واسطے رحمت غریباں واسطے رحمت امیراں واسطے رحمت امت واسطے رحمت اللہ اکبر میرے نبی دا کردار رحمت گفتار رحمت میرے نبی دے اعمال و افعال رحمت میرے نبی دا بولنا رحمت سننا رحمت ویکھنا رحمت اللہ اکبر میرے نبی دا ٹرنا رحمت جے میرا نبی عرشاں تے جائے رحمت فرشاں تے آئے رحمت لفظ اگلا بڑا بڑا لگا اگر آج حضور روضہ اطہر دے اندر نے پھر بھی رحمت سبحان اللہ سبحان اللہ اور میں 2 پوائنٹ جناب دے سامنے عرض کرنے نے پہلا پوائنٹ پڑھدا پیا میرا نبی کافراں واسطے بھی رحمت ہے سبحان اللہ اچھی ایک باری آکھو حضور رحمت ہیں ہر واسطے رحمت تساں ویکھے بارش ہوندی ہے نا ایک پاسے نرسری ہے خوشبودار بوٹے نے ایک پاسے اروڑی پئی ہے اوہ بارش اروڑی تے بھی ہو رہی تے اوہ بارش انہاں پھلاں تے بھی ہو رہی تے جیڑی بارش ہے نا اے مسئلہ ذہن وچ رکھو حضور نے فرمایا جیڑی رحمت ہے اس تو ہٹ کے 3 چیزاں خاص رحمت ہے وہ کیڑیاں اچھا کہ میرے آقا نے فرمایا وہ جڑی خاص 3 رحمتاں ہیں نا وہ بندے خوش ہو کے قبول نہیں کرتے ہاں جی ہے خاص رحمت تے بندے اس نو خوش ہو کے قبول نہیں کر دے وہ کیڑیاں نے 3 رحمتاں میرے لئے دھیان رکھو پہلی رحمت ہے بیٹی سبحان اللہ گھبرا گئے نے سن کے پہلی رحمت کیڑی ہے ایک تو دوئی ہو جاوے تو بندے منک تے آ جاندے اس اکھی نال ویکھے برادری دیاں بیبیاں جان او ہو جا جاندیاں آئیاں اگلا منہ آ چھوار دا دھیاں بڑھ گئیاں او بی بی رحمت ہے اچھا رحمت کن ہو رکھے گھاری کوئی نہ حالت تھا اللہ تسی بالکل تھوڑا بولے نے تو ہن بھاویں مڈھو نہ بولیا میری گل ضائع نہ کریا میں تانوں وکھا سکنا کئی ایجیاں ساڈیاں بچیاں نے جنہاں نوں طلاقاں ہو گئیاں بھی تینوں پوتر کیوں نہیں جمدا پے اللہ اگر ایس واری بھی تیرے پتر پیدا نہ تو میں تین طلاق دے دے سور طلاقاں ہوئیاں سن ڈٹھیاں یار آپ دیکھ لیں میرے آقا نے فرمایا بیٹی خاص رحمت اللہ دی تے بندہ اس نو راضی ہو کے قبول نہیں کردا ایک تو دوئی ہو جاوے تے گھبرا جاندا دوسری رحمت ہے بارش سبحان اللہ یا 4 کڑیاں آئیاں نے تے منجی بستر چایا تے اندر سبحان اللہ 3 رحمت ہے مہمان ایک تو دعا مہمان آ جاوے اے کدے آ گیا کیا بات ہاں سرکار نے فرمایا 3 خاص رحمتان اللہ اکبر میرا نبی کافراں واسطے بھی رحمت ہے سبحان کنہ واسطے اچھا جڑے کافراں واسطے رحمت ہے امت واسطے نہیں ہن پہلا پوائنٹ سن لو مدینہ المنورہ اللہ سب نو حاضری و زیارت نصیب فرمائے اور پوائنٹ بدل لو یہ تو خرابی بنی کری کرنٹ تک مسئلہ بہت گھٹ ہو رہے سٹیبلائزر نہیں چل رہے ترکی میں کر ٹھیک تکلیف ہو رہی پوائنٹ بدل لو نا یہ آج برادری دی کاوڑ تو نہ کٹدا پہ میں ساڈے علاقے چ نا جی سب تو وڈا جڑا ساؤنڈ دا کاریگر ہوئے بھائی اقبال واہ جی آج پھر کو بدلا ہی ہے آج ربو نہ کوئی تار دا مسئلہ پہ آندا بنیا کھڑا جنریٹر دا 19 روپے آندا جنریٹر بھی ہوندا ہی بڑا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ اللہ محمد چار یار حاجی خواجہ خدا فرید چلو انہوں کی میں سیٹ کر تھوڑی جی پاور کھول چاہ مہربانی مدینہ المنورہ اللہ حاضری نصیب فرمائے
ਅੱਛਾ ਉਦੋਂ ਐਡਾ ਮਸਲਾ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡਾ ਕਰੰਟ ਘਟਿਆ ਖੜਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ मेहरबानी करो बोलो, मेरी बोली तो समझ आ रही है। मैं आज़म अली 21वें रोजे आया करबला तो वापस। करबला, नजफ, अशरफ, मशहद, कोम, सामरा, मौत खिताब की दिन ऐसे बोल लीजिए ते जैसे नहीं ना तुसी मेरे नाल बोल दे, मेरे दिल पे करदा खिनूट के मैं पछतो शुरू करा चा। सुभान अल्लाह एक बारी मोड़ आखो चा सलाम, एक बारी मोड़ आखो चा। ऐस इलाके तुसी बैठे ने भी जिथे पानी लोड़ जावे ने ते 3 मुरब्बे तो सादके आंदे ने कई फद्दी ले आवे। सुभान अल्लाह वो बंदा सुन भी लैंदा ते मुड़ कई लेके पेड़ भी जांदा। एडा सरफा ना करो, बोलो मेरे नाल एक बारी सुभान अल्लाह। मदीनातुल मुनव्वरा मेरे आका मदीना पाक निकले ने बाहर आए। मदीने दे पहाड़ां दे विच ते मदीने दे पहाड़ भी सुभान अल्लाह वेख देखनी पैने। एक बीबी है काफिर नासरीन पिछेरे से कर मेरे मैंने पढ़न दे मेहरबानी। अल्लाह अकबर है काफिर ज़ईफ़ुल उमर बुढ़ड़ी माए। तुसी तवज्जो कर दे चलो मैं पढ़दा चला। ज़ईफ़ुल उमर बुढ़ड़ी ते है काफिर। ए याद रखिया कौन है बुढ़ड़ी जी? एक काफिर ढेर सारे पत्थर ते कंडे कट्ठे करके बैठी है, रोई जांदी है, हौली हौली गल्लां पी कर दी है, आंदी है कोई होवे आ जड़ा मैनू बाहर चवावे आ। ए बैठी रोंदी इधरों सरकार तशरीफ ले आए। मेरे आका ने नहीं फरमाया बीबी कौन है, कित्थों आई है, पूछदे ही नहीं कौन है, पूछया भी नहीं कौन है। खुरम भाई ये पूछना कौन है, बिलाल काबे दी छत चढ़ के बांगा न देवे। बसदे रहो भाई, ये नहीं पूछया कौन। मेरे आका करीब तशरीफ ले आए। लाजपाल आका ने फरमाया अम्मा सुभान अल्लाह रोंदी पईए दस कै रुआया कै दुख दिते ने। ए बुढ़ड़ी आंदी है मैं जानदी नहीं आए मैनू पुछण वाला कौन है। बिस्मिल्लाह करा। ए नहीं जानदी है पुछण वाला कौन है। मैं ना जाननी आ ना सियाणनी आ पर मेरा दिल मैनू आंदा पिया अज सारियां दस दे मुल पै जाने। मेरे आका ने फरमाया अम्मा दस रोन दी वजह की है। अल्लाह अकबर बुढ़ड़िया दिए बच्चा की दसा रोन दी वजह मेरी मां मर गई है। मैं पढ़ लिया तुसा सुन ले। भाई आज़म अली तो पूछो मां विछड़ जावे दिन किवें गुजरदे ने, रातां किवें गुजरदियां ने। आंदी है रोंदी तां पईयां मेरा बाप मर गया है। वसदे रहो अल्लाह मां बाप दे अदब दी तौफीक देवे। बाप मां बाप विछड़ जावें। मेरे भाइयों बुजुर्गों दोस्तों बच्चों दिन गुजर जांदे ने, रातां गुजर जांदे ने, गुजर जांदे ने। गुजरदे किवें ने ए गल पुछणी ने। जाओ शाम दे जिंदान विच मेरे हुसैन दी धी कोलों पुछो जे चंगी गुजरदी होवे कदी भी बाप दे सामने निके निके हाथ बन के रो रो के ना आखिया धी दाज नहीं मंगदी बाबल तो ते बस कर दी अर्ज सवाले तू टुरिया जाना है चुप करके कह पुछना साडा हाले। जे नाराज ना हो ते मैं एक लफ्ज आखन लगा अखी वस पईयां अल्लाह तुहाडे अथरू कबूल फरमाए। नाराज ना हो एक लफ्ज आखन लगा रूफी साहब हो सकदा है पुत्रां दी निभ जांदी होवे धियां दी औखी निभदी है।
اے رشتہ ہی انجدا ہے دھیاں نکیاں ہوئن دھیاں وڈیاں ہوئن دھیاں پیکے بوئے تے ہوئن اے سورے گھر وچ ہوئن دھیاں نیڑے ہوئن باویں ہزارہ میلاں تے وسدیاں ہوئن اے رشتہ ہی انجدا ہے مرن لگیاں وی پیکیاں دے کفن اڈیک دیاں رہ جاندیاں نے بسم اللہ کرا اے رشتہ ہی انجدا ہے دھیاں جتھے ہی ہوئن جس حال ہوئن ہر ویلے رو رو کے آدیاں نے شالا پیو دا سایہ قائم رہے ہر دھی دی نیک دعائے رہے بخت سلامت پہ کے ادا شالا کوئی تکلیف نہ آئے اللہ تواڈے آنسو قبول فرمائے قبولیت دی مہر لگ گئی ہے انج لگدا پیا ہے جویں زہرا دے باب کرم دی جان ادیاں گھڑیاں اگلیاں دو لینا میں اونا جوانا واسطے جنہاں دے دل وچ بہناں دا درد بہناں دی محبت اللہ اکبر کہنا کی چاہ رہا بہناں نو مار بھراواں دا رہے قبر تائیں ہمراہ سنبھل کے سنیا جے اللہ جانے کیویں چپ کر کے وچوں مقتل دے لنگ گئی ہے اون دے اللہ اکبر آن دی مائے دھیاں دا رشتہ ہی عجیب دھیاں دا ماں پیاں نال پیار ہی عجیب دھیاں والے سمجھ دے پہنے ماں پیاں نو کنڈا لگ جاوے دھیاں نو اپنے سکھ بھول جا سبحان اللہ بات بڑی لمبی ہو گئی ہے کہنا کی چاہ رہا ہوں بٹھڑی آندی ہے روندی تاں پیاں میری ماں مر گئی ہے باپ مر گیا ہے بھرا کوئی نہیں ہے میرے آقا نے فرمایا ماں جدا کوئی نہیں ہے میں سبحان اللہ واہ واہ سبحان اللہ بسم اللہ کر سبحان اللہ اچھا آندھی پئی ہے میرا کوئی نہیں اے پتھر تے کنڈے اتنے کٹھے کر کے بیٹھے ہیں یاد ہے گل اور ڈبا تے ڈسٹرب کر رہے بار بار دی تار دا کوئی مسئلہ ہاں وہ کرو ٹھیک ہونا توجہ ہے بھائی آندھی پئی بھی میرا ہے کوئی نہ تے آئے باہر اتنا بنا کے بیٹھی ہیں کنڈے تے پتھر نہ کو ویچے نہ کو خریدے تے نہ کوئی کاروبار ہے آندھی ہے بچہ دسنا کوئی نہیں آ میرا دل بار بار مجبور پہ کردا ہے دس دے ایک ایک گل دا مول پہ جان سبحان اللہ اے پتھر تے کنڈے اس واسطے کٹھے کیتے نے مدینے وچ ایک شخص آیا ہے جدا نام ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اس نبوت دا دعویٰ کیتا ہے تے جیڑا بندہ او دا چہرہ ویکھ لوے او دا ہی بن جا سبحان اللہ اچھا اے بڑھڑی کون ہے یاد ہے تو جی اندازہ کر لو باویں کافر ہے نا تے باویں عداوت نال گل پی کر دی آکھو اس گل سچی کیتی سرکار دا چہرہ ہی ایڈا سونا اتنا حسین چہرہ جنوں بے ایمان ویکھنی ایمان آ جاندا ہے ایمان والے ویکھدے نے خدا یاد آ جاندا ہے اتنا حسین چہرہ جس نو خود بنان والا ویکھ کے فرما دے میرا والضحا سبحان اللہ سونے مینو قسم تیرے حسین چمک دے چہرے دے قد جاکم برہان من ربکم تحقیق تاڈے کول میری دلیل آ گئی نشانی آ گئی ہے میری برہان آ گئی اللہ فرمایا مینو ویکھنا چاہندے نے میرے یار نو ویکھ لو یہی چہرہ جس وقت راوی دے لاڑے ویکھیا بے
ساختہ بول اٹھے سے سانے تو سادا دوجا اور نہ کوئی واہ واہ تیری وحدت کولو ڈھولا کسرت ہوئے احد احمد اندر سبحان اللہ کیا فرق رکھو ڈھولا میم اولا پردہ ہو نہ کوئی سلامت رو اللہ سارے مدینے لے جا آدھیے جیڑا بھی او دا چہرہ ویکھ لوے او دا کلمہ پڑھ لیندا ہے اللہ اکبر اللہ سب نو سرکار دی زیارت نصیب فرمائے اچھی آنکھو نا ایڈا سونا چہرہ جنو ویکھ کے عاشق رہ نہیں سکدے او بے ساختہ کہہ دے دے نروی صاحب توجہ فرماؤ کسے مائی داوی ہے نا سونا لال نہیں اینا کسے داوی حسن و جمال نہیں سبحان اللہ کسے مائی داوی اینا سونا لال نہیں اینا کسے داوی حسن و جمال نہیں کسے مائی داوی اینا سونا لال نہیں اینا کسے داوی حسن و جمال نہیں اللہ سب تیرے مکرم فرمائے آدھیے مدینے وچ ایک شخص آیا جدا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑا بندہ بھی جا کے او دا چہرہ ویکھدا ہے کلمہ پڑھ لیندا ہے اگلی گل سنیا جے آدھیے جے کوئی او دی آواز سن لے او دی آواز چے کمال ہے جے ان دی کوئی بولی سن لوے نا اوہ دا کلمہ پڑھ لیندا ہے تے میرے آقا دی بولی کی ہے سارا قرآن حضور دی بولی اچھی آنکھو چا سارا قرآن حضور دی بولی سارا قرآن حضور دی صفت سارا قرآن حضور دی بولی قرآن کلام اللہ دا زبان مصطفیٰ دی سبحان اللہ قرآن میں بھی پڑھنا تسی بھی پڑھ دینے جتنی اللہ کسی نے توفیق دیتی ہے لیکن جدا قرآن پڑھیا بابا بلے شاہ کسوری رحمت اللہ علیہ اصل ایس گل دے نا بابے دے نات بندے گھٹتا ہی بول دے بھی نہ صرف بابے دے خوگرو سنے اور نہ صرف بابے دے نچون سنے ہیں اگلی گل نہیں سنے بھی بابا حقیقت کیا بابا بلے شاہ رحمت اللہ علیہ قرآن دی تلاوت کر دینے بسم اللہ الرحمن الرحیم انہو لقول رسول کریم قرآن کلام اللہ دا پر قول ہے رسول کریم دا قرآن کلام اللہ دا زبان ہے زہرا دے بابے دی بابا بلے شاہ نے بڑے لوگاں نو کر لیا کٹھیا آؤ تو انو نوی گل سناوا جدا لوگ اکٹھے ہو گیا پیچھے عید دی تلاوت فرما رہے لوگ آکے ساڑی بولی چدس آ فرما دینے لوگ کو پھر سن لو ساڑے نبی دی زبان ساڑے واسطے قرآن سبحان اللہ ساڑے نبی دی زبان ساڑے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگے دائی نہیں اور کسے دا بیان چنگا لگے دائی نہیں جے میں نے تسی اجازت دو تو بابا بلے شاہ دا ایک اور شعر پڑھا بابا بلے شاہ دا عقیدہ کی ہے
ایک بار موڑ آکھیا جی اللہ اکبر فرمیندے نے بیلی والے بوئے باویں سٹے وچ کھو شیر پورا سن لویا اللہ دے ولیاں دا عقیدہ جاویں نبی والے بوئے باویں سٹے وچ کھوئے جیڑا نبی والوں بھجے بندہ رب دائی نہیں جیڑا نبی والوں بھجے بندہ رب دائی نہیں جیڑا نبی والوں بھجے بندہ رب دائی نہیں بھائی اقبال صاحب بابا بلے شاہ دا پیغام اپنے ساؤنڈ دے رائیں پہنچا جتن تے پہنچ سکدا ائی بابا بلے شاہ دا پیغام سن لو بلیا بلیا رب دی اچھی شان جدانا میرا سبحان اللہ کیا بات ہے پورا شعر سن لو تو میرا سارا موضوع تواڈے تے پہنچ جانا بلیا رب دی اچھی شان جدا نام رحمان بنا نبی دی پہچان سجدہ سجدائی نہیں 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 سونا حاجیا جگ وچ لمبدائی نہیں دل نبی دے نظارے کولو رجدائی نہیں او آندھی ہے جے کوئی او دی بولی سن لوے گل یاد ہے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری مک گئی بات مک گئی میں دوسرا پوائنٹ شاید نہ پڑھا ایک کو پوائنٹ ہی سنو وعدہ میرا دو پوائنٹ بھی ایک امت واسطے رحمت کافراں واسطے رحمت یہ پہلا پوائنٹ پڑھدا پیا کافراں واسطے رحمت او بی بی آندی ہے جی کوئی ان دی گل سن لوے او کلمہ پڑھ لیندا ہے کوئی اونوں ویکھ لوے او کلمہ پڑھ لیندا ہے اللہ اکبر اگو پیا کہ بچہ کہ میں بچی ودیاں جو میں نہ انہوں ڈٹھا ہی تے نہ ان دی آواز میرے کنی پئی تے میری ساری برادری ان دا کلمہ پڑھ لیا آکے پئی چون چنگے سمجھدار پڑھے لکھے پتہ نہیں کہ انہوں کی ہو گئے پچھلے ماہ رمضان دی گل ہے فتح پور شریف تو تھلے انج کر کے نا وٹوؤں دی ڈاریاں اتنے گھر دا ملاد ہوئے تے ہاں وہ رمضان شریف دو تین واری جی میں چھوڑ میں دوسری واری آیا پچھلی واری بابا نور آمدہ تے میں آج آؤں پوچھے تو انہوں نے دسیا بھی وہ وفات ہوگی انہوں نے اللہ نے پیار ہوگا اللہ انہیں درجات بلند کرے اتنے ایک بزرگ میں نے ملے آنے تے میں بھی آج کوئی نہیں انہوں نے پوتر پہ آکے قاری صاحب کی تینوں دس چون چنگا بابا جوج کے چاند چڑھے ہیں روز مسجد کے مال لئیس پتہ نہیں کہ کی ہو گیا بیٹھے نہیں کوئی نہ ان دے کہنا کہ کچھ ہے دم کر کے دیتی جویا یہ بڑھڑی پی آکے میری ساری برادری ان دا کلمہ پڑھ لے بڑے سمجھدار لوگ آن پتہ نہیں کی بنے ہیں آکے کی پئی کر میں سکتی کچھ نہیں جن دا نام محمد ہے میرا چارہ ہی کوئی نہیں بھی میں ان دے نال کچھ کرا میں اتنے جوگی نہیں ہاں آئے البتہ ہے ایتھے آئیاں پتھر تے کنڈے کٹھے کیتی بیٹھیاں اے لے جاؤں گھر ساڑی گڑی چو کدی کدی لنگدا ہے اوتھے بچھا دے ساں تے جسل ویلے کو ویلے ٹپ سی نا کنڈے تے پتھر انہوں لگ سن انہوں تکلیف ہو سی میں خوش ہو ساں میں بدلہ لے لیں بس تیری مہربانی ہے آئے پتھراں تے کنڈیاں دی گانڈ بن کے نا اے میرے سر تے چرک تو اپنے گھر تے میں اپنے گھر تے ایک گل میری پلے پالا ہن تسی مرضی نال بولنا کافر ہو کے کی آندی پئی آئی اسے کہ بچہ میں تیرا چہرہ ڈٹھا ہے تیریاں گلاں سنیاں نے
तेरा इखलाक वेख्या है। मैं तेनू न जाननी है न सियाणनी है। रुखसा मैं बड़ा वड्डा लफ्ज आखूं साडे मौलवियों ने तो सिवाय फिरका वरीयत दी गल ही कोई ना भाभी यही हो जे हो गए तो शिया ही हो जे हो गए तो देवबंदी यही हो जे हो गए। जेड़ी गल करन वाली ओ करनी काई ना। काफिर बुढ़ड़ी दी गल सुनिया हो सके ना मैं तेनू जाननी है ते ना मैनू पता भी तू कौन है। तेरा चेहरा वेख के तेरा इखलाक वेख के तेरा किरदार वेख के मैं गवाही देंदी पईया तू किसे नेक मां दा पुत्र है। सुभान अल्लाह काफिर औरत पे आखे सुभान किसे नेक मां दा पुत्र है। अल्लाह अकबर। ए कौन आंदी पई है? एक बार उच्ची बोलिया है भाई। नहीं नहीं इंज नहीं आ कमान ते रुख ते तूत ते टालियां ए पत्ते सारे गवाह हो जावन। कौन आंदी पई आई? काफिर। ते हुण साडे मौलवी की आंदे पए मेरी दाढ़ी तो वड्डी वड्डी दाढ़ियां भी लम्मी पग्गां भी सिर ते वड्डियां वड्डी। उन्हां कहा जी हजूर दी अम्मा भी जन्नत विच नहीं जाना, हजूर दे अब्बे भी जन्नत विच नहीं जाना, हजूर दे चाचे भी जन्नत विच नहीं जाना। ते जे ए जन्नत विच न गए ते मुड़ मैनू मौलवी आप जाके विखावे। ओ काफिर औरत भी आखे किसे नेक मां दा पुत्र है ते बच्चा मेरी गल एक पल्ले पा ला जिंदा नाम मुहम्मद है उस तू ही बचया बच्चा। उनकी गल्लां ना सुनी तो उनके सामने ना मेरे आका ने फरमाया अम्मा ठीक है हुण मेरे वास्ते हुक्म हो सके गंढ मैनू चवा। सारी गल याद है। सरकार ने फरमाया तू तो मुड़ जानदी नहीं है मैं बाहर चवावन नहीं आया जिन्हां दे बारे कोई ना चावे। सुभान अल्लाह मैं चाहण वास्ते आया। सरकार ने गंढ बन्नी पत्थरां ते कंडियां दी अपने सिर ते रख लई ते एक हथ नाल उस ज़ईफा दा हथ पकड़ लिया ते टुर पे। नहीं थोड़े बोले सुभान अल्लाह राह च गल्लां भी होंदियां गईयां। जदों उस बुढ़ड़ी दा घर आ गया ना वो आंदी बच्चा बस मेहरबानी तेरी ऐ मेरा घर आ गया तेरी मेहरबानी। सरकार ने फरमाया अम्मा तो पत्थर ते कंडे बिछावने ने ना अके बिछावने ने ते हौली बोल कद्दां नूं भी कान विछाई साओ सेड़े जैसे मैनू कोई वेखे ना सारे सौ गए। मेरे आका ने फरमाया अम्मा जिन्ना तू गल लुकाई खड़ी उन्होंने तो बड़ी देर तो पता लग गया। हाय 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 लफ्ज मेरा जाया ना करया हुण ज़हन च रखिया मेरा पॉइंट। मेरे आका ने फरमाया अम्मा बुढ़ापे की वजह नाल ना ज़ईफी दी तेरे हाथ कंबदे पे ए मता कंडे खिलारन लगे तैनू ना लग जा। खुश हो जाओ ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह पढ़न वाला वाबी है शिया है सुन्नी है देवबंदी है खुश हो जा। जेड़ा रसूल दुश्मन नू ओंदे अपने हथों लगया कंडा बर्दाश्त नहीं करता साडा दोज़ख जाना किवें बर्दाश्त हो जा। तेनू लग जा सन कंडे अम्मा तू दसी जा कोल खड़ो के मैं रखी जाना खिलारी। उसे कहा ठीक गंढ खुल गई कंडे चाहे ते पता बीबी की पिया कि पता नहीं तुसी किवें जुमला महसूस करो। सरकार ने कंडे वे बच्चा हौली वे बच्चा किते तैनू ना लग जावे। अल्लाह अकबर। इत्थे पत्थर रख इत्थे कंडे रख इंज कंडियां दा मुंह कर रखे गए। मेरे आका ने फरमाया अम्मा वेख हुण ठीक हो सके मैं डाडी मुतमइन हो गई हां। अगला जुमला फिर तुहाडे प्यार दे नजर। मेरे आका ने फरमाया अम्मा जे आखे ते जुत्ती उतार के तैनू इन्हां कंडियां उत्ते टुर के विखावां ते तड़प के बोली हो सके द्रोही कर वे बच्चा मैं कोई तेरे कारण ना खिला रहा। तू आंदा पे कंडियां ते टुरा मैं आंदी पई शाला तत्ती वाह भी ना लगी। सरकार ने फरमाया मैं टुर के भी खावा नहीं मुतमइन हो गई है मैनू इजाजत। उसे का दिल तो नहीं करदा पे हुण आखिर घर वाले घरां नूं जाना है। एक मैनू गल दसी जा आए कंडे रखे गए ने पत्थर खिलरे पे अज रात जो मुहम्मद इथों गुजरना ए लग्सन ओनू पैर जख्मी हो सन ओ घर बह जासी बाजार वेले हो जासन तो मैं तेरे घर आके तेरा शुक्रिया अदा कर सा मैनू सिर्फ अपना नाम दसी जावे। मेरे आका ने फरमाया नाम ना पूछ जिथे गल खड़ी उथे रहन दे। नहीं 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 मैं नाम पूछना।
سکا سرکار نے مسکرا کے فرمایا اما جے پوچھنا ہی تو پھر سون جدے کان پتھر کھلا رہے نہیں طرح طرح دے گلے شکوے پی کرنی ہے میں محمد ہاں صلی اللہ علیہ وسلم حیران ہو کے بولی آدیو تو محمد میریاں شریکنیاں مینوں کیوں گلاں کیتیاں جے او محمد تو ہے پھر کلا نہ جا کلمہ بھی پڑھا اما نو نالے رلائی جا اللہ اکبر میرے آقا نے نہیں فرمایا تو کافر ہے دشمن ہے طرح طرح دے گلے شکوے کیتے نے نہیں نہیں میرے آقا نے فرمایا اما پھر پڑھ لا الہ الا اللہ سبحان محمد رسول اللہ بڑھڑی دی پنڈ بھاری سر اتے چک واہ واہ لگے جدوں آقا گھرے انہوں چھڑ کے توجہ پوچھ دیئے مائی بچڑا تیرا کی نام ہے محمد سن کے ہو گئی غلام پھر پڑھ لیا کلمات کہندی جتھے ہون جانا ہی لے چلنا مٹھیاں بولیاں والا مٹھیاں بولیاں والا آقا مٹھیاں بولیاں والا جدے نال کر لیندا اے گلاں او دا دل لٹ کے لے جاوے نال مٹھیاں بولیاں والا سبحان اللہ بڈھڑی پڑھ لیا کلمہ تے کلمہ پڑھ دی جا گھریں بڑی تے سارا ویڑا کٹھا نہیں اما تینوں کی بنیا پچھلے پارے اگے دشمنی کرنے آئے اور کلمہ پڑھ دی پئی ہے آدھی اے میرے واسطے نہیں گالے تے لجپال دی مہربانی ہے جائے کرم چکیتا ہے اے اس محبوب دی مہربانی ہے جدی رحمت نے مینوں قبول کر لے آئے میرا خیال ہے ایتھے اینڈ کریے چھے دوسرے پوائنٹ دا ادھار ہے ٹھیک ہے نا جناب میرا نبی جا دشمنہ واسطے رحمت ہے کافرہ واسطے رحمت ہے تے غلامہ واسطے کتنا رحمت ہو سے کوئی بندہ کے ویڑ کر سکتا ہے کوئی بندہ اس گل میں توڑ سکتا ہے اللہ اکبر وہ ہر ویلے رحمت بے شک میرے نبی دا گھر رحمت میرے نبی دا دار رحمت رحمت آخری لفظ ہے میرے بولو میرے نبی دا گھر رحمت رحمت میرے نبی دا دار رحمت کیا جدا سرکار دے ظاہری حیات طیبہ دا وقت آیا آخری وقت آخری گھڑیاں جبریل امین نے آ کے سرکار دے سامنے ترائے مقام رکھے غور نال گل سنیا نے ترائے مقام کیڑے کیڑے سدرۃ المنتہا عرش معلا جنت الفردوس دا اعلی مقام یا رسول اللہ اے ترائے جگہ نہیں نچ پسند کرو کتھے تہاڈا روضہ بنے سبحان اللہ ہاں ایتھے اج تائیں کسی دی قبر نہیں بنی اینا ترائے جگہ چ جنت الفردوس دا اعلی مقام سدرۃ المنتہا عرش معلا تروں جگہ چ دسو کیڑی جگہ بنے پتہ تسی ہن کیویں محسوس کر سو اے گلاں سن کے نا سرکار نے نیویں پا لئی جبریل عرض کری یا رسول اللہ میں ایڈے اچے ترائے مقام تواڈے سامنے رکھے تساں نیویں پا لئی دھیان سجے کبے نہ کریں سرکار دی داڑھی مبارک ہنجواں نال بھر گئی فرمایا میں جو اس اچے مقام تے وگ جاساں انہاں نیویاں دا کون ہے سبحان اللہ آنکھو نا سرکار ساڈے واسطے رحمت ہے سبحان اللہ در رحمت گھر رحمت رحمت میرے نبی دی آل رحمت میرے نبی دی اولاد رحمت جس نو آل رسول آکھے گے اس دے وچ سب تو پہلے علی ہے سبحان اللہ بابا نور احمد مرحوم دے روح نو سال سوا واسطے دو فرمان سرکار دے سن لو تاکہ ساڈی دعا وچ قبولیت ہو جاوے سبحان اللہ میرے آقا نے فرمایا علی منی علی میرے وچوں ہے بے شک تسی تاں ہی نہیں بولے نے بھی اسی شیعہ نہ ہو جائیے علی دا نام سن کے شیعہ نہ ہو جائیے میں موڑ آندا پہ مولویاں دی راہ دی میں
میرے آقا نے فرمایا انا والی من نور واحد علی تے میں محمد نور ہک انا والی من نفس واحد علی تے میں محمد جان ہک انا والی من شجر واحد علی تے میں محمد ہک شجر دے وچوں التقی فی الدنیا والآخرہ علی میرا ایتھے بھی بھائی ہے اوتھے بھی بھائی ہے النظر الی وجہ علی عباد علی دا چہرہ ویکھنا عبادت ہے النظر الی علی عباد علی نو ویکھنا عبادت ہے ذکر علی عباد علی دا ذکر کرنا عبادت ہے علی دا ذکر سننا عبادت ٹائم 5 دے قریب پہنچ گیا 5 تن پاک دے برکت دا ذکر کر کے پورے 5 تے دعا ہو جائے گی بس پیار علی دائے اقرار علی دائے بس پیار علی دائے اقرار علی دائے توجہ کر لیجیے بس پیار علی دائے اقرار علی دائے دوزخ نہیں جا سکتا کبھی حبدار علی دا سردار علی دا بس پیار علی دائے 1 منٹ رہ گیا تو شیر میرا آخری ہے رانا احسان صاحب اللہ تیرے بچیاں دی مردراز کرے بڑی ڈیوٹی دیتی ہے پوری دنیا چ میری یہ گفتگو سنوا رہے ہیں پوری دنیا چ لائف میری یہ گفتگو پئی ہوندی ہے رانا احسان صاحب دی محنت بھی ہے تے مہربانی بھی اللہ سنو حضور دا بڑا نعت خان بناوے روفی صاحب شیر سنو میرا آخری تے سارے راضی ہو جا کعبے دے وچ ویر نبی دا آیا ہے پاک نبی نے چم کے سینے لایا ہے لگدا پیا کعبہ بھی اج دربار علی دا سردار علی دا بس پیار علی دائے اقرار علی دائے بس پیار علی دائے اقرار علی دائے دوزخ نہیں جا سکتا کدی حبدار علی دا سردار علی دا بھائی محمد علی صاحب بھائی اعظم علی انہاں دے نال جتنے بھی دوست احباب انہاں دے ساتھی سونی انہاں نے محفل سجائی بھائی محمد اقبال صاحب دی محنت تے حکم ہے اللہ تیرے بچیاں دی مردراز کرے اے تیری جناب اس انعام دا میں شیر جناب نو واپس کر رہا جگ دے ہر ایک اب تر کولوں پوچھ جاگ سبحان اللہ مرحب ترشن تر کولوں پوچھ جا کے ٹھلیا کسے بھی نہیں کدی وار علی دا سردار علی دا اللہ میری تو آڈی حاضری قبول فرما اللہ